الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام اللہ دے جہان سوائے ایسا شیعان دے کوئی جنازہ ایسا نہیں جس نو غسل کفن دے کے جنازہ پڑھ کے ترے سائیاں کڈھا کے قبر کھٹ کے ہائے ہائے قبر وچ لٹا کے مرن والے دا منہ کعبے والے پاسے کر کے تو اس دا سجا موڈا ہلا کیا دا ہوے اسما افہم انشاءاللہ تہاڈی زامن ہوے ولایت بادشاہ ہے کوئی فقہ ایسا ہے کوئی فقہ ایسا بھائیو سجا موڈا ہلا کے اور تہاڈا بلکہ ہتھاں دی کینچی بنا کے سجے ہتھ نال کھبا اور کھبے ہتھ نال سجا موڈا ناپ کے ہلا کے اے ہلایا جاسی تہاڈا وی اور میرا وی شکر ہے تیری ذات دا گھبراؤ نہیں علی فرمیندن ڈرنا اس تو چاہید ہے جس تو بچ جاوے بندہ مولا دس جملے نے موت دا خوف بھی دور کر دیتا ہے خدا دی مولا دس ایک جملے نے موت دا خوف دور کر دیتا ہے دور کر دیتا ہے کہ ڈرنا ڈریندہ اس تو ہے جس تو بچ جاوے تو اگلے جملے نے پہلے نے خوف دور کیتا تے دوے جملے نے ہمت عطا کیتی مولا فرمایا ڈریندا اس تو ہے جس تو بچ جوی وے تے جن دے نال ملنا ہوئے نا اس کن تیاری کرنی چاہیے ہاتھ نال زبان بولے امیر المومنین دا کلام ہے اس ایک جملے نے زندگی دے رستے ہی تبدیل کر دیتے ہیں فرمان کوئی صرف سبحان اللہ آکھن واسطے تھوڑی ہوندے نے میں پڑھن والے پڑھ دیتا تے سنن والا کہ واہ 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 تے ختم مولا فرمیندے ڈرو اس تو جس نال ملاقات نہ ہونی ہو تے جس نال ملنا ہوے اس نال ملاقات دی تیاری کرو تیاری کرو سوائے علی ولی اللہ پڑھن والےاں دے کوئی ایسا نہیں جیڑا میت دا موڈا ہلا کیا دوے اسما افہم فلاں بن فلاں هل انت للعهد الذي فارقتنا عليه من شهادت ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ابو چینے بہر امام دے نام موڈا ہلا کے نہ گھبراوی نہیں ہنے تیری قبر چلی آسی جڑے تلقین تک رکدے ہو مہمان دے نال انہاں دے نال باتیں پھر تیری قبر اچ حسن آسن پھر تیری قبر اچ حسین آسن پھر علی ابن الحسین آسن پھر محمد ابن علی آسن پھر جعفر ابن محمد آسن موسیٰ ابن جعفر آسن علی ابن موسیٰ رضا آسن محمد ابن علی آسن علی ابن محمد آسن حسن ابن علی آسن ہنے تیری قبر اچ قائم آل محمد آسن جوانو یاد رکھائے تلقین دے پہلے لفظ اسما افہم سن تے سمجھ ٹرن والے دا موڈا ہلا کے یاد رکھا ہے سنندا ہوئے جیڑا جیندا ہوئے تے زندہ ہو سرانا ہے جیندا امام علی جس دا ہادی علی ہوئے بسم اللہ بسم اللہ ہمیشہ آباد رہو ہمیشہ آباد رہو جس وقت قبر دے آخری جڑے تختے ہو سنو دیتے جا رہے ہو سن نا یہ وقت ویکھن والے سارے ہی اسی ہاں جی اور بالکل تختے دیتے جا رہے ہو سن اور سجن کچھ چلے جا سن جنات ادھیا تا جنہ کان تو تے میں ساری زندگی لا دیتی ہے نا ادھے تو جنازہ پڑھ دے ہی نکل جانا ہے ادھے تو زیادہ کچھ کچھ قریبی رہ جان گے کچھ بیٹے رہ جان گے بھتیجے رہ جان گے وہ بھی اس وجہ تو بھائی ماما یا چاچا ہے اس وجہ تو نہیں بھائی اس دی منزل اگلی کی ہے
کوئی اس وجہ تو رہ جائے گا بھی چلو جی اے میرے جنازے تے جدو ساڈے جنازے تے ہیں تو اے بھی تدفین تک نال رہے تو اسی بھی چلو نال رہنا ہے. لیکن جس منزل تے میں ہونا ہے جس منزل تے تسا ہونا ہے اس دا کوئی احساس کرے تبت لطف اور اس دا احساس کیا کرنا ہے. آؤ چھٹے امام دی زبانی سنا وا کہ اس وقت سپورٹ کون کرے گا جدو بالکل باوے دن دے 12 بجے بھی دفن کیتا نا گپ ہنیرا ہو جاسی دیں باہر چڑھیا ہوا ہے اندر نہیں چڑھیا ہوا ہے. ہائے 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 دن اور رات دا نظام قبر دے باہر ہے. اے جڑے بوٹے شوٹے لگے ہوئے نا قبر دے باہر لگے ہوئے اے جڑی چھاں بنائی ہوئی نا اساں اپنے بزرگاں دی قبر تے باہر بنائی ہوئی ہے یاد رکھا ہے روح دی چھاں دا نام علی و ولی اللہ. اے جڑا سی سنگے مرمر لوایا ہے نا اے اسا اپنی تسکین کان لوایا بے برادری اے جنا آکھے بے بزرگان بھول گئے ہیں زندگی تو اے جڑا علی نو نہیں بھولیا. جدوں بندہ علی نو یاد رکھ کے دنیا تو ٹر جاوے نا وقت اپنا کوئی بھول بھی جاوے تے فرق نہیں پاؤں دا. جدو بندہ علی بادشاہ نو بھول جاوے تے پچھے باویں سارا جہان یاد رکھے تیرے مرن والے دن تے پاکستان نے چھٹی کرا دیتی جاوے کوئی فرق نہیں. اللہ کل شائن قدیر دی اس جیسے لا تعداد جہان کون آ کے بنا سکتا ہے اور مٹا سکتا ہے. 18,000 عالمین تو موجود ہیں 18,000 عالمین موجود ہیں اور 18,000 عالمین تے علی دی ولایت نو اللہ واجب کرا دے. آواز ران علی مخلوق ہے جس طرح سی مٹی تے زمین تے ران علی مخلوق ہاں 18,000 مخلوقات بھی ان یاد رکھے 6,000 خشکی تین تے 12,000 سمندر چن. راز دی بات ہے تواڈے تک پہنچا رہے ہیں جوانوں جتھے 6,000 ہے اوتھے لڑائی مکدی نہیں جتھے 12,000 ہے اوتھے سکوت ہے. ہائے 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 واہ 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 کدی سمندر دی خاموشی دا لطف لیا تو سا. ہائے ہائے رب البحر المسرور کدی سمندر دا لطف لیا سمندر دی خاموشی دا اور اس دی عظمت دا اور اس دی شان دا اس دے خالق دا نام بھی اللہ ہے.